الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتاً یعنی میں کول تے دے دیو ہاتھے اجراً عظیما سبحان اللہ پیارے بزرگوں دوستوں سمجھا گیا بڑا محبت اللہ سبحان اللہ سبحان اللہ پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے اللہ سونے دی حمد نبی سونے دے درود بعد دعا کرو اللہ کریم تو سادہ ای پاک محفل کل خانی جمل وہاں اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو الحمدللہ سونا کتاب سماعت کیتے ہوئے استاذ العلماء حضرت علامہ مولانا قبلہ عبدالحکیم صاحب سونے انداز دے سونا کتاب کے پہ کریں دے ہاں ایمان اللہ کو ہاں دل ٹھردہ پیا ہوا یا کہنا سی دے والا جائے والے دل ٹھر دینا سی والا سبحان اللہ زور دے نکل نبی سونے درنگے ہوئے الحمدللہ ایتا بھیر بیٹھو لیکن اے بھی محبوب دیش کے بیٹھو حضور دیش کے جائے بیٹھو یا کہنا سی جیرے حضور داشے کے اسے ہاتھ کر اہون تلے ہاتھ نہیں کرنا سی جائے حضور دی محبت میں ہاتھ کھڑا کرنا صحیح میری خاطر نہ متوہا کم چھوٹا گناہگارا حضور دی خاطری میں رل مل بہت تھوڑا تھوڑا تاہی حضور قدم اگید تھی ہو سی جائے مزاد کیتی ہے تا اپنی جات بیٹھا رہے جائے محبوب دیش کے ہاتھ کھڑا کیتے تا تھوڑا تھوڑا اگید تھی ہو جیرے بیمارے یا مبھڑے نو تا بیٹھے رہے جیرے نوجوانوں توہاں تا اگید تھی ہو اساڑا سونا نبی اسا کو ملا موڑے نکھیڑا نہیں آیا تے اے توہاں کو علم ہے جو جہی واٹر دے گل علی زمین ہوئے نہ صحیح ولا اونی قیمت زیادی ہوتی ہے میادہ واٹر دے نال جہی زمین ہوئے ہوندا تا زیادہ رقم مل پندی ہے تے اج محبوب دے ذکر دے قریب تھی باسے تیرا مول گھٹ لگ سکتا سبحان اللہ نبی سونے دے رنگے ہوئے ہن سبحان اللہ دی کنجوسی توہانی کرنی تے اساں دے محترم عاشق رسول جناب قبلہ غلام شبیر احمد صاحب دی بیٹی مرحومہ اللہ کی پیاری تھی ہے آقا ہمیں دعا بستے حاضر سے میرا تعارف تنہا لیکن اسانے بڑے پھرا محترم جناب قبلہ محمد طارق صاحب جو حکم نال حاضر تھی ہے کہ اگر سبحان اللہ زور دا کرے سو تا انشاءاللہ ٹائم دے وچ گالی مکے سو تے سبحان اللہ کرو تول ترجمہ آیت پاک دا شروع کرو جیسے سبحان نبی سونے دے رنگے ہوئے
اللہ سی آیت پاک جا کس تو گالی تو ہمیں جمنو تے تو میں تو حجا ہنے سے سبحان اللہ ہر بندہ کہنے نہ صحیح جو کریم صدیگار مان کے دوست جنت مل پو سے جہنم کر چھٹکارا مل پو سے عرش والا رب فرمے دے وعد اللہ وعدہ کیتے میں اللہ پر جائے کا اعلان نہیں کیتا آمنو جندے سینے وچ ایمان ہو سے وعملوا الصالحات جائے کلے نیک عملے دا سامان ہو سے منہم مغفرۃ وأجر عظیما فالم رب دے طرفوں انہیں کتے بخشش دارنان ہو سے مغفرت تاجی پویسا اجاری عظیم لیسا مسلمانوں اجگال ہے لوگا دل میاں کوئی نیک عملے دی ضرورت کہیں جد رب رنگے دے کنائے موکانے کچھ بخشے دے اکھ میں ڈر رب بے شک بخشے دے او تم کرم کریں دے لیکن خود فرمے دے جن تمہیں رب بخشے دا جنہیں تمہیں رب کرم کریں دا انہیں قبل میں مدینے دا رستہ چاڑی کھیں دا انہیں کنڈیک کم کرویں دا ہمیں سودا قاتل ہوئے توبہ دی توفیق چاڑے دا جڑا گناہگار نیک عملے دے دھرک دے پہ ہوں دل رب دی رحمت والے در بھی کھل دے پہ ہوں دل سبحان اللہ سلمانو مسلم شریف دی حدیث پاکے میرے آقا کریم کچاری لئی بیٹھن سارے صحابہ کو سامنے بھی لئی بیٹھن ویارو اندازہ تھا کرو او مجمع کتنی با کمال ہو سے جائندے وچ واز سننا لا صدیق عمر عثمان علی تے بلال ہو سے جڑے مجمع وچ واز کرانا لا خود بی آمنہ دلال ہو سے حضور کریم بیٹھے فرمیندن میرے غلاموں بنی اسرائیل وچ ایک گناہگار ہا جائندی گردن پہ ودھانوے قتل دا بار ہا لیکن جب موت دے نیڑے تھے ول شرم سار ہا روتا زارو زار ہا مسلمانہ دعا منگ مرن کنو پہلے آپا بھی رب کنو شرمید ونیو نوہے جہانے رنگید ونیو حضور فرمیدن ایک دی گردن جھکئی بیٹھے نیر وحی بیٹھے اد مدت گزر گئی جانا فرمانیاں کریں گے مدت گزر گئی رب گرو سے گے ایک دی بنجنا تا ہے رب کو کیا مونی کھیسا جڑا کچھ سے میں کنو ول کیا جواب میں دے سا مسلمانوں ادھے یار ہوئے تا اے جامل کری جے گناہ کنو توبہ کری جے زندگی وچ اپنے رب کو راضی چا کری جے سبحان اللہ حضرت علامہ مولانا قبلہ قاری حافظ اسماعیل صاحب آپ ہی جلوہ فکر تھی گئن مسلمانوں وہاں پاس میرے گھر سبحان اللہ کھڑنا رواج گھر سبحان اللہ حضرت صاحب موجود ہیں انہیں کن پوچھو ایک باری سبحان اللہ کرو تا نیوے گناہ معاف تھی گئن نیوے درجہ بلند تھی گئن نیوے لے کے عمل بن گئن آیا تا اوہیں بیٹھی ہیں جتانی ٹائم نہیں تھی نہ ہو تک تو چھٹی نہیں ملنی لیکن یہ سبحان اللہ 100 دفعہ چاکھے ای ہو ثواب بی بی مرحومہ دی روح کو جا بھیجے اللہ بھی راضی تھی کو سے سید العرب بھی راضی تھی کو سے میرے سونے نبی سہی لے رنگے ہوئے اے واقعات ہی واسطہ سنائے میں دن جو یارو کوئی ایمان نال جو سن سن تے دل وچ ٹکے سن جے مرن کنو پہلے توبہ چا کڑھے سن خدا دی قسم دوہے جہانے رنگے میں سن حضور سین بیٹھے حال دے دن فرمائنے ہونا دے یار کئی توبہ کری دے ہاں
رب کو مناون دا کوئی دگ دولی جہا فرمانے آدھے یار اپنی وستی والے مولوی کھنے ویندہ ہی کنو ون پوچھ ویندہ جیڑے ملگے مولوی خوشکیل ہا وکی میں آئی سی بدھان میں قتل کی دیوتا آدھا کوئی بخشش دا ذریعہ ہوئے آدھے ہٹ منجوے ظالمہ ایک قتل پوری انسانیت دا قتل بدھان میں قتل کی دیوتی اجانی بخشش دا امیدہ رکھی وتی ہٹ منجوے دے طرفوں کا ہر میں ڈوٹے واسپ ہوئے حضور فرمے دل کبڑیل تا پہلے دا بھی ہاں غیرت مند تا پہلے دا بھی ہاں آدھے یار کہ میڈا وطان میں بخشی دانی والسوچ گٹ میں کنو تھی دانی ہوئے تلوار چلے دے ٹکڑے کر رکھیں دے اگے وطان میں وطا بخش میں دہا ہون سو پورا تھی گئے ہون گردن جھکئی بیٹھے نیر وہی بیٹھے ادھے نیلویم کارن سکھ میں میاں پائے پلڑے ڈوڑے ڈکھ میں میاں میں خوش تھیاں جو رب کنے پنا ای واسطے میں رونا لگے لگے تا میں وطان میں قوت رودا ہم ہون ایک بیا قتل کر کھڑا ہے کی میں ویسا کی میں رب کو محمد لکھے سا حضور فرمے دینا اگے گیا عالم کنے ہون بن پہنچے کہیں ولی کامل کنے مسلمانوں عالم دا سمجھا من ہو دے ولی کامل دا دسا من ہو دے فرمانے جڑے ویلے پہنچے عاشق اللہ دے ولی کنے اللہ دا ولی پوچھ دے یارا کی میں آئی سائیں 100 قتل کی دیوتا آدھا کوئی بخشش دا ذریعہ ہوئے کوئی توبہ دا رستہ ہوئے میرا رب منید پوے میری کمبر تا رنگید پوے بزرگ سینے نال لیں دے آدھے رونا میرا بچہ میں جی ہم گناہگار ان دی رحمت پہ امیدہ رکھی بیٹھے تو روندہ ودی او کائنوی پڑھا قرآن لا تقنطو من رحمت اللہ اللہ فرمے دے بندہ ہمیں جیڑا گناہگار تھی بھی مرد دم تک میری رحمت دا امید سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان اولیاء علماء حق اہل سنت فرمانے یار کیوں مجھا تھیا ودی اساڈا کریم رب غفور الرحیم رب اللہ سیادے بندہ تو بندے کنو تا شرم دی میرے سامنے تا گناہ کریں دی آدھی بندے کو خبر نہ لگے نتا موڈی کھامل دا کائنہ ہو سا فرمانے میری بارگاہ وچا سر جھکاون تیرے ذمے نیر وہاون تیرے ذمے تیری قبر کو جنت باغ بناون میرے ذمے جڑے ویلے ولی دل بدھوئیے عاشقہ دے سیاں جے دل بدھوئی رستہ بھی لا کہ دے منیا تیرا برالی تھی سے آدھے یارا بیت المقدس جوان اٹھا رب دے ولی نیکو کارن متقی تے پرہیزگار جیرے دامن پکڑیں دن ولی دے انہاں دے بھی بیڑے پارن سرکار فرمیں دن جڑا روانہ تھے آتھل رستے بچ گئے مالک الموت پوچھ گئے سے تیار تھی ونیاں تیری چند کٹھن کیتے آیا روتے آدھے سیاں ولییں دی وستی تک تاونیان دے میں کو توبہ تک کٹھن دے میں کو تھئی تک تا پجن دے آدھے وقت کو بتا کہنی میرے ورنٹ بلا زمانت ہوں دل
नौबत दिए मौत पूरे वक्त ते आंदी है हुण तैयार थी वन कोई मोहलत कहनी हुण तक थोड़ी जिंदगी हावी मौका हावी रब को मना में हा तौबा फरमा में हा पर मैंने इजरील माला कल मौत अरे मौत दी चलिए आशिक दे दिल विचों मंगाइए रूह मेरे पीर फरीद दी बोल पईए पर मैंने हूँ वलियादा हो से मुकद्दर थई सब पंथ करे जे नित यार दा तेरा परे तू परे थक न बही ते नहार फरीदा तुन यार कबूल करे न करे सुभान अल्लाह मेरे मदनी करीम दे रंगे हुए पर मैंने जेड़े वेले उंदी रूह निकलाण वाली है दिल विच सोचस आदे यारो हुण मैं किते वंजण दा कहनी टुरन दा कहनी अच्छा टुर नहीं सकदा जे तेरी रूह निकलदा वदे सीना ते रगड़ा वेंदा सुभान अल्लाह सरकार फरमेंदे जिथां डठा आधल है एक गेट बस्ती दे करीब गए रूह निकल गई है जन्नत वाले फरिश्ते भी आ गए दोज़ख वाले फरिश्ते भी आ गए ईमान न लखवा सही फरिश्ते को कह पठा हुण सिर लुडेंदो ते ज़बान ने विच ले नबी सोने दे रंगे होए सिर भी अल्लाह सही दी दित्ती नेमत ज़बान ही अल्लाह सही दी दित्ती नेमत लेकिन अज पका ते बन अल्लाह सही सिर दिता अपने अगू झुकावन दी खातिर के ज़बान को पैदा कीते यार दे जिक्र च अलामत दी खातिर जेड़ी बनी महबूब दी खातिर वाले इत्थां वाले सन कित्थां वाले सन सुभान नबी सही दे रंगे होए अल्लाह सी पछाना फरिश्ते को ते पूछो ना चाह मालिकुल मुल्का तू तो सब कुछ जाना वाला अगर वो दोज़खी हा दोज़ख वाले फरिश्ते को पठे हा जे जन्नती हा जन्नत वाले फरिश्ते को पठे हा ये सारे को क्यों पठड़ी थी पर मैंने इत्थे ते वलियां दा शान दिखावना हा वाह वाह बहुत मैंने जेड़े वेले दोज़ख वाले फरिश्ते आए काबड़े आए उन्हें आखे यार एडे जन्नत वाले तू क्या करन आयो सौदा कातले ईदा काला मुंह देखो आदन हा वे हा इंदे अंदर वाली सूह भी देखो ओ आदन सौदा बार चाई वेंदा आखे देखो ता सही ठोकरी के दे लई वेंदा अल्लाह सही फरमाए फरिश्ते तू हां छेड़ा ना लावो फैसला मैं रब खलोचा करावो मौला तू फैसला कर पर मैंने जमीन को कच्छो छा जे नेड़े होवे अपने घर को वंजे दोज़ख वाले दर को जे नेड़े होवे वली दे दर को वंजे वाले जन्नत वाले घर को जदों ने जमीन कच्छिए अल्लाह सही फरमाए गुनाहगार दा घरा ऊपर हो बरा थी वलियां दी बस्ती तू नेड़े थी सुभान अल्लाह फरमाने जाए वेले कच्छे ने जिथां डठा आधल है जेड़ा सीना रगड़िया से एक गठ वलियां दी बस्ती दे करीब हा अल्लाह सही फरमाए फरिश्तो एक गठ वलियां दी बस्ती दे करीब हट वञो दोज़ख वाले इको जन्नत नसीब जे यार फरीद कबूल करे सरकार भी तू सुल्तान भी तू नत कहतर कम तर आह कर अदना ला शैला इम्कान भी तू मुसलमानों जे अगर वो एक गेट वलियां दी बस्ती दे नेड़े हाथा बख्शीद गए ते जे सुन्नी वली दी दरबार ते वन चौखट टपते वली दी मज़ार नाल वनते फातिहा च पढ़े रब कने बख्शे से और नबी सोने दे रंगे होए मैं अर्ज बैठा करना जो नेक अमले की जरूरत है केड़े कम में नेक फरमाने पहला कम ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह
دوجا کم 5 نمازاں ماہ رمضان دے روزے رزق دی زکات حج بیت اللہ دا اتنا مردیں واسطے بھی ہیں عورتیں واسطے بھی ہیں لیکن جیری فرمائش تھی یہ ٹائم پھڑائے ہے کہ نوے تو پوری کر چھوڑے دو جو سبحان اللہ زور دا پھٹا تیرا ٹائم پہلا کل کری دے انشاءاللہ ٹائم اٹھے نہ کرے سو لیکن جو سبحان اللہ کر سو تو پر کنو آئیو تو تک دوائی نے دے سو تو خوشتے ہوئے سو یار نبی دے آج کہیں کنے گیا سے کی میں ٹھہرتے سبحان اللہ دے نبی سونے دے رہی ہے حضور فرمیندن اے 5 کم جی میں مرد مومن واسطے ہیں ای میں مومنہ عورت واسطے بھی ہیں لیکن ہی کنو بعد فرمینے ایوما امراتن جیڑھی بی بی اے نہیں جو چھڑا سید زادی ہوئے غیر سید زادی نہ ہوئے فرمینے جیڑھی بی بی ہمیں جمانی ہے ہمیں خنانی ہے ہمیں کتانی ہے ہمیں فرمانے ایوما امراتن جیڑھی بی بی صلت خمسہ 5 نمازانا چکے سے وسامت شہرہا ماہ رمضان دے روزے نہ کھنے سے وعرضت بالہا اپنے خامد قرآن نہ کرے سے وحسنت فرجہا اپنی عزت کو داغ نہ لے سے داخلت الجنتا من آئیے باب الشاط حضور فرمیدن جیڑھی بی بی یہ 4 کم کرے سے جیڑے درکن جنت چوے سے اللہ اندکی دے 28 دروازے بہشت کے کھول کرے سے سبحان اللہ اور مسلمانوں بیبیاں نماز پڑھانی چنگا کم سمجھیں روزے رکھانی چنگا کم سمجھیں حج کرانی چنگا کم سمجھیں لیکن جیرے ویلے خامن دی فرما برداری دا ویلا آوے اب کسی خامن دی تک کوئی چنگا ہوئے میں جو 1000 روپے کٹھا کی تھی کھڑی ہم آنکھیں میں جہاں سہیلیاں پیاویں بازار میں کمو کر دے میں اپنے سامان کی دیا ماں آنکھیں تیرا کیا کم ہے عورتیں کو پردے دا حکم ہے تو کیا وستر لڑپی میں گئی آپ جتھا مدے رہے نا سارے گھڑے پابند ہیں لیکن قسم رب دی جنگو اللہ سے جتھا پابند رکھے اگر اتھائی پابند رہے تنو ہے جہانے دی کامیابی میرے سونے نبی سیندے عاشقو جیڑھاں بیبیاں اپنے خامن دی فرما برداری کریں گے بلا تعریفیں حضور سے بیٹھے سنے سناوا چاولا خدا دی قسم آجا ساکھنو اللہ سیاں سادی اولاد کو بھاتا بھانگارے دا سیٹی نہ آوے جیرے کم میں دوزہ کنو بچہ نہ لے جے یہ پتائی دیو ہو تے دھی بھین گمن سنایو تا میدان مانی سجایا تھی سے ذکر سنن سنا مانی سجایا تھی سے مسلمانو آج داتا ہی ہو جان دورے اگے جائیں والے بزرگ باہندے ہن چلتے اللہ رسول دا ذکر کرے دے ہن بزرگ جا سونے گال ہی سنے دے ہن آج جائیں والے چلتے باہندوں فلانے دی دھی نکل گئی فلانے دی بھین نکل گئی آکے کیویں آکے فون تے رابطے ہن ایمیں رستہ دے سینے ہو اتھو فرار تھی گئے میں آدھاویں گال ہاں یہ گال ہی داستے دھی بھین کو رستے ودا سکھے ناوے نا تو تا اللہ رسول دا ذکر سنا جو بی بی زہرہ دیبان ہی بڑھ منی غیر مرد نال ونیان تا جتھا رہ گی اللہ من دی نہ سوچے اور میرے مدنی کریم دی کچاری لگی ہوئے ایک بی بی حضور سنگی پیاری بھی سیدہ فاطمہ کو زہرہ سلام اللہ علیہا آپ دی خدمت چویں دیئے مسلمانوں جتھی دا مقام نہ ہوئے ہاں میرے مدنی سبتا نہ کریں ہاں پچھو اللہ صاحب کنو چاہے ملے بی بی زہرہ حضور دی خدمت چویں دی ہے ذات محمد دی اٹھی تے استقبال کریں دی ہے مٹھے عربی دی ذات سینے نال لے دے ہن اپنی چاہتے بھی لے دے ہن مٹھے تے بوسا دے دے ہن اپنی چاہتے بھی لے دے ہن غلام عرض کریں دے ہن کریمہ کیوں اٹھ دو اتت ہو دی جائیے فرمانے میں بھی منیدہ جو میری جائیے پر دسو ہوئے ای ہو دی کوئی بھئی میں پیدا تھائیے مسلمانوں آج ہر کوئی آدھے پتر جاوے جو چلو مٹھے پیدا سہارا پر سے
فرمائے جائیں ویلے اللہ سی پتر دیں دے اکھیں دے وانو پترا پیو دا ہاتھ بن ساتھ نے پیو دا لیکن جائیں ویلے اللہ سی بیٹی عطا کریں دے اللہ سی ملو خود مدد کریں سبحان اللہ میرے مدنی کریم دی بارگاہ وچ بی بی زہرا سین رہی ہے آدھی میٹھا بابا پوچھا نہیں جد رب معاشر جدیانے سے جنتے کو جنت بھیجے سے دوزخے کو دوزخ بھیجے سے دس محبوبہ جنت ساری عورتیں کل پہلے کیڑی بی بیوے سے جنت دا در کون کھلے سے مسلمانوں اجن تک قیامت دا مقام نہیں آیا اجن جنت دوزخ دا فیصلہ نہیں تھیا اے جڑی پہلے کھڑی پوچھ دی ہے ایمان نہ لکھاں ایکو ہاں نہ یقین جو میرا ابا علم غیب جان دے جنہ جانے نہ پوچھا کیوں ہاں سونا محبوبہ میں کھڑسو حضور مسکن فرمائنے اماں جو پوچھ دی او میرے ساتھ صحابی دی زالے در کھلنا دے ہتھیں دے نالے بی بی آدھے سونا کیا میری اماں خدیجہ کنو بھی پہلے جنت جوے سے فرمائنے تیری اماں خدیجہ کنو پہلے وے سے میری اماں آمنہ کنو پہلے وے سے بی بی آکے سونا جے نشان سن رہی ہے والا مہربانی کرے ہاں میں کو موکل دے میں ہم اپنی زیارت کرم ہاں فرمائنے جڑا بی بی موکل کھیلتے گئی ہے آنکھیں ونیا تن دروازہ ملیا کھڑے ساڈ ماریم او بھیرا ساتھ دیزال آنکھیں من میں کھونال بی بی اللہ سنیاں آگے بی بی مالک تھی تے پوچھ دی کھڑی آئی لنکھیا کون تائیں کن پوچھ دے فرمائنے بی بی تاک ولیا کھڑے میرے ابے دا در چلیا کھڑے جدن دروازہ بند ہوئے چیتانی گھر والا در نہ لہاوے مہمان بحال نہ دکھاوے روتے آدھے بی بی متے دیوی نوکر تیرے ابے دی شریعت دیوی نوکر میں بھی شریعت جپا بندہ میرا گھر والا گھر وچ ملہات گے پونڈا لات گے اکھل بکتے آلی چیتانی میں ناما نہ پونڈا لہامی نہ باہر پیر پامی بی بی جڑا گھر والا گے جنگتے مدنی دے کٹھے او شہید تھی گے ہونی دی پابند بیٹھیاں میرے ابے دی موت دا ویلائے میرے پتر کو پٹھے سا ونج میری تھی کو کھنا او 18 سال تھی کو اپنے سینے تے لٹی دے محبت نال پلی دے والبے دے گھر ٹور چھوڑی دے او دھیری کو پیو مانال پیار ہو دے جنہاں دے پیو مان کھڑ ونجل دھیری دا روون نال وپار ہو دے میرا بچہ ونج میری دھی کو کھنا پتہ چوکھے صحابت ول ملوں یا نہ ملوں میرا پھرا آئے آکھس میری بھین ابے دے آخری سائن دے کو ملن چاہ دے جو لبابے کو مل میں آکھے میرانا میں اپنے مدنی کریم دے حکم نال خامن دے حکم چپا بندہ میں نہیں جل سکتی آکھے جڑا واپس گئے کچھ تک گئے خبر ملی اس واللہ ونگارا پیو مر گئی ہون کیا ودا کریں دی وال پھنے پھیر کریں دیڑی دی ہون آخری دیدار ابا مکلئی میں دے پکی جھوک لڑئی میں دے اج الوداع فرمائی میں دے والا پانا نظر سی کلے دی رہنے سے جل میری بھین روت اج خامن دی فرما برداری اچ بیٹھیاں ون مدنی سی موجود حضور کنو چامنگ موکل جے موکل دے میں ضرور جلساں جڑا حضور کنگے عرض کریں دے کریمہ میرا بھنویا میری پھیر کو گھر وچ ملا دے گے جنگ تے گے وہ شہید تھی گے ابا میرا مر گے سیاں ہن میری پھیر اودے دیدار کیتے ونجن چاہندی ہے دین دی موکل یا کائنا
فرمائنے جے کو خامد موقع نہیں دینا محمد کریم موقع نہیں دینا مسلمانوں آپ کتنی پھوٹ ہے خامد کو تو پوچھ دے کیسے اپنی مرضی نال خدیم دوں جے کو مٹھا نبی موقع نہیں دینا تو میں کرے باغ دی مولیے سے آدھے سونا دے وال کی نہ تھی سے فرمائنے پہلے چیندے موئے ہوئے کنے میں دے ہن ہونی میں کری اوپو غسل دی مامی اوپو کفن پوامی پہلے بھین دے گھر کے نامی اوپو ابے دادی دار کرامی والبادچ اندہ جنازہ پڑھوامی مسلمانوں جڑا بابے دی میت چاہتے ہیں بی بی قدم چومیں دیئے آجیے مٹھا بابا میں کوئل میں یتیم تھئی بیٹھیاں تیڑا ڈر چکئی بیٹھیاں لیکن مدنی کو تم نہیں بیٹھیاں فرمائنے جڑے ویلے کو دفنے دینا جڑا رات تھئیے بی بی کو رونجے نیندر آئیے خواب دے وچ نکھڑے بابے کو زیارت کروائیے سبحان اللہ آکھیں میں نٹھے میں باغ وچھا ہویا جنت باغ دے وچ رکھا ہویا پلنگ سونا پلنگ تے بیٹھے تے تاج پئی بیٹھے سونے دا میں رو دیا کہ بابا رس گیا اسے میں کروں فرمانے کہنا ماں پلنگ تمہیں کو نیکن دے ذریعے نصیب تھے اجرا تاج پئی بیٹھا ایک خامن دی فرما برداری کی دیئے ہی وجہ تو اللہ سے میں کو تاج پڑے سبحان اللہ مسلمانوں ایمان نہ لکھا جڑا بھی بھین کوئی ہے گالی سنے سو جو خامن دی فرما برداری کرو رب بھی راضی ہو سوے سید العرب بھی راضی ہو سوے بھلا جھوکے واس پوسن کا نا واس پوسن اللہ کریم جیری بی بی نکھڑ گئی نبی سیندے صدقے انہی بخشش فرماوے اندے والدین کو تمام برا ساکھوں صبر جمیل عطا